मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061337113। मोहम्मद उस्मान 030061711415। आज की इस अज़ीम शान फ़कीदुल मिसाल पुरअमन और पुरवकार तकरीब सईद का बाकायदा आगाज़ तिलावत कुरान पाक से करते हैं, जिसके लिए मैं दावत देता हूँ हमारे बड़े ही काबिल कदर वाजिबुल एहतराम मुहतरमुल मुकाम कारिउल कुरान जनाब कारी मोहम्मद सिद्दीक़ साहिब हाफिज़हुल्लाह ताला। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان الله
وكان بالمؤمنين رحيما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما إن الله وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر
فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدقتنا يا رب العالمين. اللہ حکم الحاکمین دی توفیق دے نال اس دی رحمت دے نال اسی ایک مرتبہ پھر توحید و سنت دا اجتماع لگان دے اندر کامیاب ہوئے ہیں. تمام ساتھی دوست احباب جو تشریف فرما نے سب دا انتہائی مشکور ہمیں اور اپنے تمام رفقا دی طرفوں نوجوانوں دی طرفوں تہ دل دے نال انہاں دا مشکور ہاں. باہروں تشریف لے آنے والے معزز حضرات ماشاءاللہ میں کافی سارے چہرے نظر آ رہے ہیں. نوت پور تو کوٹلی ملیاں تو اسی طرح معلوم ہے پڑوپی ناگرہ عوام الناس بھی اور خطبائے حضرات بھی. میاں ملی بنگلہ تو ساڑے محترم المقام حضرت مولانا اعجاز احمد یزدانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اور پڑوپی ناگرہ تو قاری محمد اشفاق صاحب. اسی طرح تمام احباب دوست جو تشریف لے آئے اپنا قیمتی ٹائم ساڑی ایک کال دے ہوتے کڑیا. اللہ حکم الحاکمین انہوں نے دنیا اور آخرت کے اندر جزا عطا فرمائے. جزاہم اللہ عنا وعن جمیع المسلمین خیر الجزا. انشاءاللہ ساڑے مہمان علماء حضرات بھی تشریف لے آ رہے نے. حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب تشریف لے آ چکے نے اور ماشاءاللہ شاہ صاحب بھی انشاءاللہ قوی امید ہے اللہ تعالیٰ دے گھر دے کہ ان قریب آ جان گے. اس واسطے اسی باقاعدہ پروگرام نو انشاءاللہ اگے لے کے جا رہے ہیں. ہون میں اس وقت خطاب دے واسطے دعوت دیاں گا میرے انتہائی مشفق بھائی دوست عالم بعمل حضرت مولانا اعجاز احمد یزدانی صاحب خطیب آف میاں ولی بنگلہ تشریف لے آن اور اپنے مخصوص انداز دے نال قرآن و سنت اور اس کا پیغام سڑے تک پہنچان. حضرت مولانا اعجاز احمد یزدانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سلام دا جواب بڑا سلو ہے تو اگوں بھی کم لگتا سلو ہی ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اجے بات تھوڑی ہے تھوڑی جی اور کھولو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں انہاں نوجوانوں کی گزارش کراں جو کندھاں نہ ٹیک لائے سامنے آ جاؤ. بابے ٹیک لا لین کوئی گل نہیں, جوان ٹیک لان لگ پہ گئی گڈی سامنے آ جاؤ. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک
بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم قال رسول الله صلى الله عليه وسلم لا يمس النار من رآني أو من لے شوق سے نام صحابہ دا لے شوق سے نام صحابہ دا کر چرچائے عام صحابہ دا لے شوق سے نام صحابہ دا کر چرچائے عام صحابہ دا اگر تو چاہتا ہے جنت مل جائے اگر تو چاہتا ہے جنت مل جائے دونوں ہاتھوں میں پرچم تھام صحابہ دا اگر تو چاہتا ہے جنت مل جائے دونوں ہاتھوں میں پرچم تھام صحابہ دا حضرات محترم ہمہ قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہرتے واللہ جو ست زمینہ ست اسمان ہونا دی مخلوقات دا پروردگار خالق مالک رازق لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم رحمت للعالمین آمنہ در یتیم حضرت محمد رسول اللہ ذرا گج وج کے صلی اللہ ایک درود پڑھیاں نہ پرچہ ہوندہ نہ خرچہ ہوندہ درود پڑھیاں منہ تے کھنڈ پیندیے سینے جے ٹھنڈ پیندیے شاب کہہ دے صلی اللہ اجے انہیں تسی کمزوریاں دکھا رہے لمحہ بڑا پروگرام ہے ہاں جی ذرا سٹارٹ تے میں نے ذرا تو تیار کر لیے پھر کہہ دے صلی اللہ کوئی زبان بند نہ رہے سونے تے درود پڑھن دے نال جناب محمد
صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رب دیاں رحمتہ نزول ہوئے، صحابہ اکرام اہل بیت رضی اللہ عنہم اجمعین۔ اج دا یہ عظیم الشان پروگرام فقید المثال مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس بڑھا گرایا دے زیر اہتمام ہے۔ دعا ہے کہ اللہ بزرگاں دے نوجواناں دی اس کاوش نو اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ساڑھے سارے واسطے راہ نجات دا سبب بنائے۔ آج میرا جی کردہ بینر پڑھ گئے نا، جی کردہ سی اینا صحابہ دی میں چند منٹ توڑے سامنے مدح سرائی کراں، اینا صحابہ دی میں عظمت بیان کراں، میں صحابہ دی عظمت بیان کراں۔ کوئی کمال نہیں قاری صدیق سلفی صاحب بیان کرن، کوئی کمال نہیں حذیفہ ثناء اللہ صاحب بیان کرن، کوئی کمال نہیں یاسین بلوچ صاحب بیان کرن، کوئی کمال نہیں سید سبتین شاہ صاحب بیان کرن، کوئی کمال نہیں کوئی خطیب بیان کرے، کوئی کمال نہیں کوئی امام بیان کرے، کوئی کمال نہیں کوئی محدث بیان کرے، کوئی کمال نہیں کوئی فقیہ بیان کرے، کوئی کمال نہیں۔ تسی آکھو گے مولانا صاحب اتنی بڑی بات کہہ رہے ہو، کمال پھر کہا ہے؟ آؤ ذرا غور کریے بڑھے گرائے دے باسیو، کمال اے دے اندر ہے کہ شان صحابہ دی ہوئے، کلام رب رحمان دا ہوئے۔ کہہ دے ہو، پھر کہہ دے ہو۔ جنہیں پرانے نے میرے وجود و واقف نے ذرا گج وج کے باتیں یاد رکھنیاں نے، قرآن پڑھیا جائے تے کی کہنا ہے؟ بولو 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 کی کہنا ہے؟ سونے دا نام آئے تے گج وج کے کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم، تاکہ پتہ چل جائے جامعہ مسجد محمدیہ دے اندر توحید و سنت دے پروانیاں دا اجتماع ہے، تاکہ پتہ چل جائے شمع رسالت دے پروانیاں دا اجتماع ہے، تاکہ پتہ چل جائے آمنہ دے لال پیکر حسن و جمال شاہب شرف و کمال دی عظمتوں شانتوں مقامتوں حرمتوں عرفتوں منقبتوں اپنیاں جانا قربان کرنے والیاں دا اجتماع ہے، تاکہ پتہ چل جائے عظمت صحابہ دے پرچر بیان کرنے والیاں دا اجتماع ہے۔ آئیے ذرا غور کریے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کون صحابہ؟ آؤ ذرا صحابی دا لغوی معنی سمجھئے۔ دنیا دے اندر کسے امام دے شگرد نو صحابی نہیں کیا جاندہ، کسے محدث دے شگرد نو صحابی نہیں کیا جاندہ، کسے فقیہ دے شگرد نو صحابی نہیں کیا جاندہ۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہیں ایمان دی حالت سونے نبی نو ویکھیا ہوئے، ایمان دی حالت اندر دنیا تو چلا گیا ہوئے، انہوں کی کیا جاندہ ہے؟ بولو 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 یار سارے بولو، تھوڑا تھوڑا منہ کھولو۔ صحابی آئیے ذرا غور کریں اس صحابہ دی شان، میں انشاءاللہ چند منٹ بیان کرنا ہے۔ اللہ فرماندے نے میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، سونیا تیرے یار جڑے نے، تیرے وفادار جڑے نے، تیرے جانسار جڑے نے، جدوں تیرے کل بے جاندے نے، تیرے کل آگے تشریف رکھ دینے، اپنی زبانوں نو اپنی آوازاں نو ہولیاں رکھ دینے، تیرے تو اپنی زبان بلند نہیں کر دے، تیرے تو آواز اچھی نہیں کر دے، تیرے تو آوازاں نو ہولیاں رکھ دینے۔ اے عرشاں والے ربا پھر انہاں دا مقام تے اتھارٹی کی ہے، اللہ غور کی عظمت بیان کرنا چاندے ہو۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ فرماندے نے میرے محبوبہ میں تیرے صحابہ دا امتحان لے آوے، تیرے صحابہ دا، اور یار میرے وال ویکھو کوئی گل نہیں اتھے ہر شے سامنے آئے گی، تیرے صحابہ دا کی لیا ہے؟ امتحان۔ امتحان لین والا کون ہے؟ بولو بولو، ایک باری اللہ کہو گے اللہ 40 نیکیاں دے گا۔ امتحان لین والا کون؟ اللہ دی ذات ہے۔ آئیے ذرا چند منٹ ویکھیے، اللہ سونے
تیرے صحاب تیرے نبی دے یار پڑھ دے کتھے رہ مدرسہ کیڑا ہے انہاں دا نصاب کیڑا ہے انہاں دا استاد کیڑا ہے آئیے ذرا چند منٹ اندر اے میں گل تواڈے سامنے رکھنی ہے اللہ فرماندے نے اے میرے محبوبہ اے تیرے یار جتھے پڑھے نے اے دنیا دے مدرسہ وچوں اے مدرسہ وی آلہ وے کیڑا مدرسہ قرآن قرآن چوتھا پارا نکل آیا قرآن تیری عظمت تو صدقے تے قربان جاواں فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا انہاں دا مدرسہ جڑا ہدی للعالمین جہان والے واسطے ہدایت دا مرکز ہے اے عرش والے رب انہاں دا نصاب کی ہے فرمایا ان هو الا ذکر للعالمین فرمایا انہاں دا نصاب ذکر للعالمین جہان والے واسطے نصیحت بنائی ہے اے عرش والے ربا انہاں دا استاد کیڑا ہے کوئی میرے شگرد نے کوئی حذیفہ صاحب دے شگرد نے کوئی قاری صدیق صاحب دے شگرد نے یاسین بلوچ صاحب دے شگرد نے کسے جناب بڑے تو بڑے دے شگرد نے اے عرش والے ربا انہاں دا استاد کیڑا ہے آؤ ذرا غور کر لو اللہ فرماندے نے انہاں دا استاد جیڑا ہے دنیا دے استاداں تو آلہ بنا دیتا وے مدرسہ بھی دنیا دے مدرسیاں وچوں آلہ بنا دیتا ہے نصاب جڑا دنیا دے نصابہ تو آلہ بنا دیتا ہے اللہ انہاں دا استاد کیڑا ہے آئیے ذرا غور کریے او بڑھے گرائے دے بسیا ارد گرد تون والے قرآن و سنت دے پروانیاں قرآن قرآن اعلان کردہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا نہ دا استاد جڑا رحمت للعالمین کی ہے بولو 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 اچھی بولو کی ہے رحمت للعالمین اللہ تیری صفت کی ہے اے عرش والا ربا تو امتحان لین والا ہے تو ممتحن ہے اللہ تیرا مقام تے عظمت کی ہے اللہ فرماندے رو مولویت قاریت حافظات میرا قرآن پڑھ لے سورت جناب فاتحہ پڑھ لے پہلی آیت پڑھنا تیرا کام میں تے ممتحن دا تینوں پتا چل جاوے گا کون ممتحن میں فرمایا الحمدللہ پڑھ لو جنہیں نہیں بول سکتے انہاں تے اعتراض نہیں جڑے بول دے ذرا بولو اچھی الحمدللہ رب العالمین فرمایا ممتحن جڑا او رب العالمین ہے اے عرش والے رب انہاں دا امتحان لے آئی انہاں نو درجہ کی دیتائی مقام کی دیتائی عظمت کی دیتی ہے اللہ فرماندے نے انہاں دے دلاں دا امتحان لے آئے میں تقوی پایا ہے پرہیزگاری پائی ہے آج اگے چلیے اللہ پاک دا قرآن دوجے مقام تے اعلان کردا ہے انہاں نو تگمہ کی دیتا ہے انہاں نو درجہ کی دیتا ہے انہاں نو عظمت کی دیتی ہے فرمایا التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراکعون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین میں نبی دے صحابہ دی مدح سرائی نہ کر دیا کیوں نہ میں کہوں گلی گلی نکر نکر آئیسی اعلان کرنے میں نہ اصحاب نبی دے پیارے نے جنہاں نو پیارے لگ دینے ذرا گج کے سبحان اللہ کہہ دیو جنہاں نو صحابہ اے ذرا ملہ پولا لگ دا پھر کہہ دیو ذرا گرج کے کہہ دیو اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے
जिन्ना तन मन दीन तो वारे ने अबू बकर उमर दी शान लोगो आई अजमत सहाबा अबू बकर उमर दी शान लोगो किवें बयान होवे किवें बयान करा किवें बयान होवे किवें बयान करा अबू बकर उमर दी शान लोगो किवें बयान होवे किवें बयान करा ए दोवे सोने दियां अखियां दे तारे ने ए दोवें सोने दी अखियां दे तारे ने असहाब नबी दे और मैं ना तुहाडा नाम विच रजिस्टर्ड हो जाए ताकि क़यामत नूं रब नाम दे जरिए साडे गुनाह माफ फरमा देवे सुनो शान अम्मी ऐशा दा कैद रजी अल्लाह ताला सामने लिखे अम्मा ऐशा तेरा नाम कितना अच्छा है तेरी निस्बत से इस्लाम अच्छा लगता है तेरी अकीदत में लोग मुझे कहते हैं गुस्ताख वल्लाह तेरी अजमत में इल्जाम भी अच्छा लगता है जेड़ा मोमन है और जरा ऐलान सुन लो रब्बे काबा दी कसमें जेड़ा मोमन है अम्मा ऐशा सदीका दी मां है बोलो बोलो जेड़ा मोमन है अम्मा ऐशा सदीका दी थोड़ी तर्जमानी कर रहे हैं हदीस सुन लो ते जेड़ा मोमन नहीं अम्मा ऐशा सदीका दी मां बन सकदी सुनो शान अम्मी ऐशा दा सुनो शान अम्मी ऐशा दा जिदी शान दे विच कुरान आया जिदी शान दे विच कुरान आया जिदे दर ते चल चल के जिदे दारे अतहर ते चल चल के जिदे दारे अतहर ते चल चल के जिबरील भी करन सलाम आया फिर जरा गज के क्यों अम्मा ऐशा सिद्दीका कह दे रजी अल्लाह ताला अना एक दिन हजूर तशरीफ फरमा आका फरमाते ने या आइशो हाजा जिब्रील युकरिक सलाम ए आयशा आज जिब्रील आया तेरे ते रब दा सलाम पेश करदा ते अम्मा जी फरमांदियां ने वालैका सलाम व रहमतुल्लाहि व बरकातहू ओ जिदे ते रब सलाम कर ले तू बक बक करना है जिदे ते रब सलाम कर ले तू जबाना खोलना है जिदे ते रब सलाम कर ले तू जबाना लंबियां करना है रब्बे काबा दी कसमें जो सहाबा दी तौहीन करेगा अहले बैत दी तौहीन करेगा अज भी लानती है कल भी लानती है इंशाअल्लाह क़यामत नूं भी लानती होवेगा हुब्बे सहाबा रहमतुल्लाह बुग़्ज़े सहाबा लानतुल्लाह सहाबा नाल प्यार करोगे तो इंशाअल्लाह रब तुहाडे नाल प्यार करेगा इंशाअल्लाह कह दो आइए इधर आगे चलिए जिदे दारे अतहर ते चल चल के जिबरील भी करन बोलो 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 थोड़ा जा मुंह खोलो जिबरील भी करन सलाम आया क्यों ओ ता बेटी पाक सिद्दीक दिए ओ ता बेटी पाक सिद्दीक दिए ओ दे शोहर नबी प्यारे ने असहाब नबी दे प्यारे ने सुनो शान बिलाल प्यारे दा सुनो शान बिलाल सहारे दा जिन्ने साथ नहीं छड़िया प्यारे दा सोने दा बिलाल ने आख्या जान जा सकती इथों ईमान जा सकदा कोलियां ते लेटना गुआरा कर लांगा गले विच रस्सियां पानियां गुआरा कर लांगा जनाब तपती रेत ते लेटना गुआरा कर लांगा लेकिन बिलाल जेड़ा अपनी जान दे सकदा ईमान नहीं दे सकदा सुनो शान बिलाल सहारे दा जिन्ने साथ नहीं छड़िया प्यारे दा माशाअल्लाह फजीलत शेख हजरत मौलाना कारी अब्दुल रज़्ज़ाक ज़ाहिद साहब हाफिज़ अल्लाह ताला अल्लाह मेरे सारे उलमा कारी मोहम्मद इशफाक साहब हाफिज़ जनाब ज़फ़र सनाउल्लाह साहब कारी अब्दुल रज़्ज़ाक साहब कारी जनाब मोहम्मद सिद्दीक साहब अल्लाह तमाम उलमा इकराम दे इल्म व अमल अंदर बरकतां फरमाए
ذرا غور کریے اگلی گل میں چلاواں ادے سنو بات سنو شان بلال شہارے دا جن ساتھ نہیں چھڑیا پیارے دا اوے اتے پتھر تے تھلے انگیارے نے اتے پتھر تے تھلے انگیارے نے اصحاب نبی دے او پیارے ہو ذرا اچھی بولو اصحاب نبی دے پیارے نے سنو حسن حسین دیاں شانہ اوہ حضرت حسن حسین جان دے ہو کہ کوئی نہ اب پیار ہے کہ کوئی نہ اللہ قبول فرمائے کہیں آندے جناب تسی اہل بیت نو نہیں مان دے میں آکھیا اللہ دے فضل نال جنہ اسی ماننے تسی جم کے بھی نہیں مان دے اللہ دے فضل و کرم نال آئیے ذرا غور کریے سنو حسن حسین دیاں انہاں تے میں ایک دو حدیث بیان کرا میرے تے تواڈے پیغمبر جناب محمد ذرا گج پیدا صلی اللہ میں تو انہوں سٹارٹ کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جنہیں میرے بیٹے سید شبابی اہل الجنہ الحسن والحسین آقا فرماندے نے لوگو میرے نوجوانہ دے جنت دے سردار جڑے ہونگے جنت دے نوجوانہ دے سردار جڑے ہونگے میرا ایک حسن ہوئے گا دوجا حسین ہوئے گا آئیے ذرا میں ایک گل بڑی پیار دی کردہ ہوں نواں تیتے بھی میرا جی کردہ تو اڈوے چکر دے ماں کیسی بات میں آنا حضرت ابو بکر کہہ دے رضی اللہ تعالی ساڑی سجی آکھنے حضرت علی ساڑی کھبی آکھنے حضرت عمر ساڑی سجی آکھنے حضرت حسن ساڑی کھبی آکھنے حضرت جناب عثمان غنی رضی اللہ عنہ ساڑی سجی آکھنے حضرت حسین ساڑی کھبی آکھنے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ مزکہ منورہ اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ ساڑی سجی آکھنے سید النسائی اہل جنہ الفاطمہ تو بزت منی حضرت فاطمہ ساڑی کھبی آکھنے رب کعبہ دی قسمیں آج اعلان باب جہریت میں اعلان کرنا جڑا سجی اکھوالیاں دا انکار کردہ ہے مومن او بھی نہیں ہو سکدا کھبی اکھوالیاں دا جڑا منکر مومن او بھی نہیں ہو سکدا مومن او ہی ہوئے گا جڑا سجی اکھوالیاں نہیں مندہ جائے کھبی اکھوالیاں نال بھی پیار کردہ جاوے جزاک اللہ خیر سنو حسن حسین دیاں شانہ آ سن تو ایسے خادم تو زہرا دیاں اکھیاں دے نور دو میں زہرا دیاں اکھیاں دے نور دو میں حیدر دے جگر دے پھاڑے نے زہرا دیاں اکھیاں دے نور دو میں حیدر دے جگر دے پھاڑے نے اصحاب نبی دے آخری حدیث سن لو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو بندہ جہنم چ نہیں چلیا لا یمس النار وہ بندہ جہنمی نہیں ہو سکتا جنہیں ایمان دی حالت اندر منو بیکھیا ہوئے ایمان دی حالت اندر دنیا تو چلا گیا ہوئے تے اللہ دے نبی فرمان دے نے جنہیں منو ویکھن والے نو ویکھ لیا ایمان دی حالت اندر دنیا تو چلا گیا ہوئے آقا فرمان دے نے ایسا بندہ جہنم چ نہیں جا سکتا اللہ پاکلو دعائے علماء دی خیز موجود ہے اللہ مصر جڑی گل بات تواڈے سامنے رکھیے اللہ زندہ اسلام تے خاتمہ ایمان تے فرمائے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ نبی الکریم الامین و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے جناب مولانا اعجاز احمد یزدانی صاحب جو اپنے خیالات کا اظہار فرما رہے تھے اب میں حمدونات کے لیے دعوت دوں گا ہماری تحصیل کا ایک مرکزی ادارہ جامعہ شمس الہدیٰ اہل حدیث ڈسکا کے ایک ننھے اور ہونہار سے طالب علم
جناب حافظ حنین صاحب سے کہ وہ مائک پہ تشریف لائیں اور حمد و نعت پیش فرمائیں۔ حضرات، میں اپنی حاضری کا آغاز حمد و نعت سے کروں گا، توجہ فرمائیں۔ اللہ کو نو منگ بندیاں، اللہ کو نو منگ بندیاں، جتھے مور نہ تھور ہوے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہوے۔ اللہ کو نو منگ بندیاں، جتھے مور نہ تھور ہوے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہوے۔ قرآن دیاں پریتاں، ایتاں وچ شک کوئی نہیں، اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا تے حق کوئی نہیں۔ قرآن دیاں پریتاں، ایتاں وچ شک کوئی نہیں، اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا تے حق کوئی نہیں۔ او تخت عطا دیندا اے، او تخت عطا دیندا اے، باویں رتبہ کوئی ہور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ اللہ کولوں منگ بندیاں، جتھے مور نہ تھور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ اللہ اگے کر سجدے، او سجدے منی ویندن، اکھاں وچوں بے نتھرو مر عیب کجی ویندن۔ اللہ اگے کر سجدے، او سجدے منی ویندن، اکھاں وچوں بے نتھرو مر عیب کجی ویندن۔ او دی بخشش کون ڈکے، او دی بخشش کون ڈکے، اللہ بات جو کوئی ہور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ اللہ کولوں منگ بندیاں، جتھے مور نہ تھور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ ایک لال کی بچھڑے آئے، او بھی پتراں ہی کھویا ہے، یوسف نہیں مریا مربابل رویا ہے۔ ایک لال کی بچھڑے آئے، او بھی پتراں ہی کھویا ہے، یوسف نہیں مریا مربابل رویا ہے۔ او تخت عطا دیندا اے، او تخت عطا دیندا اے، باویں پردیسی بازور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ اللہ کولوں منگ بندیاں، جتھے مور نہ تور ہووے، او پردے کج لیندا، بندہ عمراں دا چور ہووے۔ کچھ اشعار نعت کے سماعت فرمائیے۔ آمینہ مائی دا، آمینہ مائی دا، ہے لال بڑا سونا، سارا جگ کہندا اے ہے جمال بڑا سونا۔ توہاں پیشانی یاسین دا سرائے، ناشرہ دا سینائے، والفجر دا چہرائے۔ توہاں پیشانی یاسین دا سرائے، ناشرہ دا سینائے،
والفجر دا چہرہ ہے زلف دقی پوچھنا ہے زلف دقی پوچھنا ہے ہر وال بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا ہو کے ہنجواں دی ہر شاخ اج چک گئی ہے سادیاں پئی آنکھیں میری غربت مک گئی ہے ہو کے ہنجواں دی ہر شاخ اج چک گئی ہے سادیاں پئی آنکھیں میری غربت مک گئی ہے حال کی پوچھ دیاں حال کی پوچھ دیاں ہونہار بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا ویکھ کے سونے نو دل پھر لے دائیاں نے آنکھیں سادیاں نو رل مل کے مائیاں نے ویکھ کے سونے نو دل پھر لے دائیاں نے آنکھیں سادیاں نو رل مل کے مائیاں نے جیرا دیا جیرا دیا تیرے نال بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا ربیع الاول دا او پاک مہینہ سی گود چی آمینہ دے ایکو پاک نگینہ سی ربیع الاول دا او پاک مہینہ سی گود چی آمینہ دے ایکو پاک نگینہ سی او دن یوم آتے او دن یوم آتے او سال بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا سارا جگ کہندا ہے جمال بڑا سونا اچھی کہہ رہے سبحان اللہ ہون میں توڑے آج تو سبحان اللہ نے کہا تو گرمی کل ڈر گیا ہیں جدو صدیق کہندہ بلال بلال کہندہ جی صدیق کہندہ تو دل چ پڑھ لیا کر کہندہ صدیق تینو کی دسا جس ویلے میاں مار دے دل کر دے آہستہ پر مگر خیال ہوں دے میاں اے نہ سوچے بلال دا پیار ہر گیا میاں دی مار جت گئے بلال پھر تو کی کرنا کہندہ میں پیار نل پرنا قربان دل و جانم کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے میں تے کہنا بلال نے جواب دیتا ہوئے گا میں تن پار دیواں میں من پار دیواں کہہ دو سبحان اللہ میں تن پار دیواں میں من پار دیواں مدینے دے چن تو میں چن پار دیواں ہوں تے کہہ دو سبحان اللہ السلام علیکم